سنی ہے ساڈا عقیدہ ہے کہ حضور علیہ السلام ہر او شے جڑی مخلوق ہے اللہ جے کو بنائے او ہر شے کو سرکار جان دے. جتھا کوئی بیٹھے جڑے کپڑے پاتی بیٹھے حتیٰ کہ کہیں دے بدن تے جیو جتی وال یا کہیں دا رنگ ہے جیو جیاں یا ان دے جسم تے کوئی داغ ہے اوہی حضور علیہ السلام اپنی نگاہ کرم نال لے دے. صحابہ کرام فرمیندن حضور علیہ السلام دی اکثر عادت آئی جو باہر نکل کھڑے نا تے نبی سی نے جڑے قمیض مبارک آئی ان دے بٹن کہنا ہن تنیاں ہو جان تنیاں تسمے وہ پرانے زمانے سے نے تک میں تو آرام نال 2 منٹ تھے بیٹھ نہیں بیٹھی نے بتا کو زیادہ دیر خراب نہیں کرے دا ٹائم ڈوی رہی بہو تنیاں تک میں سڑے نے سارے پرانے بزرگ ساری ایک بولی ہوندی آئی حضور اسلام باہروں تھی کھڑے نا تے کوفے دے شہر دے پاسے سرکار منہ کر کے انہاں تکمیاں کو تنیاں کو کھول کے ٹھڈے سا گھندیاں تے آپ فرمے دیاں یمن والے پاسے منہ کر کے آپ فرمے دیاں نافس الرحمن من قبل الیمن یمن دے شہر چوں میں کو رحمان دی خوشبو آندی پئی ہے. اکثر حضور فرماوینا میری امت وچوں اللہ ایک بندے کو بنائے او میرے صحابہ دا زیارت کرن والا ہے او تابعی صحابی نہیں. میری امت وچوں ایک ایہو جہا بندہ اللہ بنائے جو اللہ سائیں او اگر میری امت کتے دعا دے ہاتھ چاوے چاہ قبیلہ بنی ربیہ اور قبیلہ مزر اے عرب دے بہو وڈے قبیلے ہن تے پورے عرب دے اندر انہاں 2 قبیلے جے بکریاں ہن زیادہ. حضور فرمایا جویں قبیلہ ربیہ قبیلہ مزر دے بکریاں انہاں دے بدن دے اتے جتنے وال ہیں اوہو جتی والاں دی تعداد دے مطابق ایک بندہ ہے دعا منگے تا اللہ میری امت دے گناہ معاف کر دے. صحابہ پوچھا یا رسول اللہ علیہ السلام وہ بندہ کون ہے اور وہ صرف اے بھی یاد رکھا ہے کہ صرف انہاں بکریاں دا سرکار صرف اے ذکر کیتے اندو تے علماء فرمیدن کہ صرف انہاں بکریاں دے والاں دی حد نہیں بلکہ اللہ دی ڈھیر تو ڈھیر رحمت دی ایک تشبیہ پیش کی گئی ہے کہ وہ بندہ اگر دعا دے ہاتھ چاہے تو بلا حساب اللہ میں نبی دی امت کو بخش دے سی. صحابہ کیتا یا رسول اللہ علیہ السلام وہ بندہ کون ہے؟ حضور فرمایا اللہ دے بندیاں جو ایک بندہ ہے. اللہ اکبر. صحابہ کیتا یا رسول اللہ علیہ السلام اگر او اللہ دے بندیاں وچوں ایک بندہ ہے اساں بھی تا اللہ دے بندیاں چوں بندے ہیں. یا رسول اللہ او کوئی نولی شان والا بندہ ہے او عظیم عظمت والا بندہ کون ہے؟ اساں بھی بندے بندے دا معنی تھیندے اللہ دی عبادت کرن والا اساں بھی بندے او بھی بندہ. یا رسول اللہ او بندہ کون ہے؟ آقا دو جہاں علیہ السلام نشانی پہ دینن فرمیدن او بندہ جلا کل قیامت علیہ جاڑے جنت دے وچ ویسی تے اپنی قبر چوں اٹھی سی اللہ سائیں ہوں ویلے او بندے دی ہم شکل 70,000 فرشتہ بیا بنے سی او بندہ 70,000 فرشتہ دے درمیانوں سی
میدان قیامت دے اندر مخلوق کو پتہ نہ لگ سی جو 70,000 دے وچوں اصل بندہ کیڑا ہے. گل سمجھ آندی پئی ہے؟ میں تو تک تقریر نویں سنواواں تسیں تے کوئی نواں جذبہ دکھایا کرو. یہ نویں تقریر کوئی میرے اندر کو ٹیپ فٹ نہیں تھئی کھڑے جو میں نواں فنکشن لا کے شروع کر دیں مطالعہ تھی دے. یا رسول اللہ علیہ الصلوۃ والسلام وہ کیڑا نواں بندہ ہے. ہن نویں بندے دی سرکار او بندے دی تعریف پہ کرے دا. دیکھو علم نبی سیدہ جنہ قیامت سی وہ بندہ قبر جو اٹھ سی تے اوہ جھائیں شکل دے جیویں اون دے کپڑے ہو سن 70,000 فرشتیاں دے کپڑے اویں جیویں اون دا قد دے بیاں دا قد دے فرشتیاں دا اویں او ٹرسی تو فرشتے اویں ٹر سن. محشر وچ باقی دنیا کو پتہ ہی نہ لگ سی جو 70,000 چوں پھر اصل بندہ کیڑا ہے. پتہ چلیا سرکار دے غلامہ دی شکل دا اگر فرشتے 70,000 بڑھ سکدن اے تا نبی سید نوکرہ دا شان ہے خود کائنات دے سردار دا شان کیا ہو سی. اللہ اکبر. صحابہ عرض کیتا یا رسول اللہ علیہ الصلوۃ والسلام کیا وہ صحابی ہے؟ حضور علیہ السلام فرمایا نہیں. یا رسول اللہ علیہ السلام تُساں اون کو ڈٹھے؟ حضور فرمایا علیہ السلام یہ اللہ سے جڑے جسم بشری جاں بظاہر تقاضہ بشری دے نال میں کو اکھے ڈٹن انہاں نال تا میں ایویں نہیں ڈٹھا جویں تو کو دہدا بیٹھا لیکن کوئی شے اللہ میں کو رکائی کا نہیں میں نور باطن دے نال او بندے کو ہر ویلے دہدا. صحابہ پوچھا یا رسول اللہ بندے دی نشانی کہیں؟ سرکار تو علیہ السلام فرمایا او کپڑے پرانے پئی ودارا دے لوگ کو پاگلا دن بے وقوفہ دن اتے بئی نشانی تریجی اے ہے جو اس ہارا نہیں اٹھ چرائی رکھ دے. اگر کوئی مال مل ونجس کوئی کام کار مل ونجس تا انہاں اٹھان دے ہوتے وزن لڑ کے مزدوری کریں دے اپنے اٹھ ہوں دے. یا رسول اللہ تورے نال محبت کریں دے. سرکار فرمایا او میرے نال محبت کریں دے میں اون دے نال محبت کرے نا. تو نہ ہوتا میں تنیا کھول کے آدھا نفس الرحمن من قبل الیمن یمن دے وچ میں کو اپنے رحمان دی خوشبو آندیے. سرکار دی بارگاہ شاہ عرض کیتا یا رسول اللہ او تو اکو ملن کیوں نہیں آندا اگر توارے نال محبت بہت زیادہ رکھ دے ملن کیوں نہیں آندا زیارت کرن کیوں نہیں آندا. سرکار اوہی جواب دیتے. سرکار فرمایا میرے بغیر رہ نہیں سکدا ہر وقت میرا یاد چ رہ دے جتھا رہ دے میں کو ڈٹھی رکھ دے تے او جتھا رہ دے میں ان کو ڈٹھی رکھ دا ہی گالو نہیں سکدا ان کو دو مجبوریاں. یا رسول اللہ کیڑا؟ فرمایا ایک تا مجبوری یہ ہے جو میری محبت دے اندر اتنا عشق دے اندر غرق تھیا ودے اگر بنجے تب میرے سامنے کھڑ کے اپنا وجود بچا نہ سکسی برداشت نہ کر سکسی. کمال عشق دے اندر ڈبیا ہوئے. اور بھئی ایک مجبوری شریعت دی خدا دے گل پا دیتی ہے. یا رسول اللہ مجبوری کیڑی ہے؟ صحیح فرمایا سارا دی مزدوری کرے دے جلے رات تھی دیش ایک ماں بڑھڑی اکھیں کو لو نابینا ساری رات ماں دی خدمت کرے دے ہی واسطے نہیں آ سکتا دے میں محبوب کو مدینہ شریف ملن واسطے ونجا میری اماں دی خدمت کون کرے سی. اللہ اکبر. یا رسول اللہ نشانیاں کیا ہیں؟ سرکار نشانیاں پیدا سے ملے کیا نہیں میں کیوں بیٹھا دلیلہ دینا جو نبی سائیں جے کو نہ ڈٹھا ہوں دے کتے سب کو دسیں دے پہن کیا سارے کتے کچھ نہیں جان دے کپڑے ٹھلے پہن دے
اٹھ بھی چریں دے، ماں دی خدمت بھی کریں دے، اللہ دی عبادت بھی کریں دے، مزدوری بھی کریں دے۔ صحابہ کہ یا رسول اللہ ایہو جہے بندے تا ڈھیر حسن، کوئی خاص نشانی نسو۔ حضور علیہ السلام فرمایا اندے بدن تے وال بہویں، سجے ہاتھ دے پٹھے پاسوں سفید ایک داغ جی میں بندے کو برس دی بیماری ہوندی ہے، لیکن ان کو بیماری کہنی صرف ایک داغ ہے سفید، نال اندے وال بھی ہیں، سجا ہاتھ ہے پٹھے پاسوں اندے تلی دے پچھلے پاسوں وال ہیں سفید، وال او رنگ بھی اندہ او برسالہ ہے لیکن بیماری نہیں۔ صحابہ عرض کیتا یا رسول اللہ علیہ السلام کوئی ہے ساڑے وچوں جڑا اندی زیارت واسطے بنیے، کیا سو کو مل سکتے ہیں، زیارت کر سکتے ہیں؟ اللہ اکبر۔ حضور علیہ السلام دنال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیٹھیاں تے ایڈو پاک عمر تے حضرت علی المرتضیٰ بیسے ہی بیٹھیاں۔ سرکار دو جہاں علیہ السلام فرمایا ابو بکر تا مل کہہ نہ سکسی، البتہ اے عمر تو تے علی رضی اللہ تعالیٰ عنہ دوہیں کو ضرور مل سو۔ جلے سرکار ایک گال کی تھی نا کہ تسا دوہیں کو ضرور مل سو، والنبی سے اپنا چولا مبارک جڑا پئی بیٹھیاں نو لہایا جا، ایک گال کر کے نبی سے چولا مبارک چلایا تے لہا کے تے دوہاں صحابہ کو، حضرت مولا علی مشکل کشا حیدر قرار کو اور حضرت عمر پاک کو سرکار اپنا چولا مبارک دیتا، فرمائے تسا گھن گھنو میں بھی فصال فرماوے سا بظاہر میرے تیرے بھی اپنی قبر شریف دے اندر ہو سن، اور میرے بعد ابو بکر صدیق بھی خلافت فرما کے اے بھی میرے کول آرام فرما ہو سن، اے عمر تیرا دورہ خلافت ہو سی، تو سنو ہے ویسو یا میری کمیز چاہی وجہ ہے جنڈا اوہو بندہ ملے جنجا میں نشانیاں دیتے نا میرے سلامی دیوہ چاہ تے میرا چولا دیوہ چاہ اکھا ہے نبی سین فرمے دے پن سلامی دے دے پن فرمے دے نا ایہو چولا پاؤ چاہ تے میری امت کی تے بخشش دی دعا منگو چاہ۔ اور آپ اندازہ لہو کیوں جہاں جوان ہو سی جے کو سلامی نبی سی بھیجن، اگر تواری توجہ ہوئے تا جے او اسمان دو تواری توجہ میدہ خطرہ ہے تو انواز چکرے نا سلام نبی سے دیندے پہ شانالہ ہے یا کوئی نا اپنا پاتا ہویا چولا مبارکی نبی سے اپنا لہا کے دیندے پہ، اور تریجا وہ بندے دا شان کہ نبی صحیح نشانہ دے دے پن جو انہیں سنجے ہاتھ دے پٹھے پاسوں تلی دے پچھلے پاسوں سفید داغے اور اندھو تڑھے سارے وال ہیں، اور اے بھی نبی صحیح دے دے پن ابو بکر کہنا مل سی عمر تے علی مل سی ان کو ملا ہے سلام مانڈیوہ ہے۔ انہاں نوہاں چولا نبی صحیح دا ساں بھی رکھیا کروڑا سلام ہوئے سرکار دے اس جبہ مبارک تے۔ ایک جڑے حضرت عمر سے کوفے شہر دے اندر ہے جمعہ دا خطبہ کھڑے ارشاد فرمے دیں تقریر پہ کرے دیں دوران تقریر فرمایا جو دیہات چونتے باہر ہوں تو ساڑھے سارے لوگ جمعہ پڑھن آئے وے تو ہاڑے علاقے دے اندر ای رسو ایک بندہ ہے اساں دی امانت چاہی بدے ہیں تے میں عمر جمعہ علل اعلان پوچھتا کوئی جان دے جو بندے دنا اویس کرنی ہے، بولو کیا نہ ہے کوئی اویس کرنی کو جانن والا، پورا مجمع چپ کہیں جواب نہیں دیتا، بالآخر ایک بندہ مجمع دے اندر بیٹھا کھڑا تھی گیا آکھن لگا میں کو اے پتہ تک کہنی کہ اویس کرنی ہے اندر نا کیا ہے، البتہ اتنا ضرور جان دے فلاں بستی دے اندر جتھوں میں آیا سارے علاقے دے اندر ایک بستی ہے علاقہ وادی ہے، اون وادی دے مضافات دے اندر ایک بندہ راندے جے کو سارے آدن پاگلے بے وقوف مجنوعے۔ عمر سہی اپنی تقریر روک دیتی فرمایا او پاگل کیوں کو پاگل پیا دے، وہاں کہ سرکار نا دا پتہ کہنی پاگل ہی واسطے روٹی تلے ڈھٹی بھئی ہوئے تو کو چاہ کے صاف کر کے کھاون پہ دے،
جلے دیکھے لوگ کھل دن او رومن پائے ویندے جلے دیکھے لوگ رو دن او کھلن پائے ویندے ہی واسطے اساں آدھیاں کو خوشی غمی دا پتہ نہیں لگدا جے کو خوشی دے دین دا پتہ نہ ہوئے جے کو غمی دا پتہ نہ ہوئے غمی تے کھلے خوشی تے روے اساں دے مجنوع پاگلے اللہ اکبر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا تو ساکوں دے کول گھن جل سے اساں دے دیا ہے شاید کہ وہ ہوگئے حضرت مولا علی کرم اللہ تعالیٰ وجل کریم تے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اے نوح سرکار دے مقدس تے عظیم جلیل القدر صحابی رضی اللہ تعالیٰ عنہ ماجلے چولا مبارک چاہ کے سرکار دا جامع مسجد کوفے کلو روانہ ہوئے ٹردے اون وادی دی اندر جتھوں بندے اتے پتہ رہتے ہیں جو بے وقوف رہا دے پاگل رہا دے جڑا خوشی تے رون دے غمی تے کھل دے جڑی شہ ملونجے ہوا چاہ کے کھاون پہ ویندے دیہات چرا دے شہر چکڑی جم کے نہیں آیا کلہ ران دے بنجے چنی ران دا ہی واسطے اساں کو آدھے پاگلے ٹردے جلے آئین حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تے مولا علی شی فرمینن جڑے دربار مصطفیٰ وچوں سا کو تربیت ملنی ہے تے باطن دا نور جڑا سا کو ملیا سرکار دے قرب مبارک بے کے او نور ملا جنہیں متعلق صحیح فرمایا اتقو فراشت المؤمن فإنہو ینظر بنور اللہ ولی کلو اللہ دے بندے کلو اللہ دے نیک بندے دی نگاہ کلو ڈرے کرو تو ہاں کو تے کئی شے نہیں نظر دی مگر او اللہ دے دتی ہوئی طاقت نور دے نال فرشتیاں کو ٹردا پھر دے دیکھ گندن انہاں دی ہم کلامی تے آواز کو سن گندن تو اڈے اعمال تے اقوال و افعال کو دیکھ سن گندن اللہ اکبر اے فرمیندن نوئی پاک صحابہ حضرت عمر پاک تے حضرت مولا علی کرم اللہ تعالی وجل کریم جل اساں اٹھائے اللہ اکبر اساں دیہات دے اندر جنگلاں دے اندر تلاش کرے دیوے اودے اٹھ چردے ودیان اساں نگاہ باطن دے نال جلے نظر کر کے ڈٹھیے جے کو دنیا پاگلا دی آئی او مصلی وچھا کے نماز پیا پڑھدا تے اودے اٹھا کو فرشتے چرے دے معلوم تھیا جنہ دا تعلق رب رسول نال ہو دے دنیا انہاں کو پاگلا دیئے مگر انہاں دے جانوراں دے چوکیدار بھی فرشتے ہوتے جڑے محبوب دے جانوراں دی چوکیداری نبی سی دے نوکراں دے جانوراں دی چوکیداری فرشتے کریں آپ سوچو خود سارے سرکار دا طاقت کیا ہو سی یہ آدھرا سا ٹوردے پیر تے پیر رکھتے ہیں گوتے کی ہو سی تے ساڑھے پیران دے آہٹ کلوں کھسکار کلوں وہ بندے کو پتہ لگ گیا وہ سجدے پیا جلدی جلدی نماز مکائی نماز مکا کے اللہ اکبر جلدی نماز مکائی تو نماز مکا کے ساڑھا کئی اسا کھواں السلام علیکم اسا کو پیاد ہے السلام علیکم یا امیر المومنین یا السلام علیکم یا حضرت علی المرتضی اسا کا گنو الٹا کام تیا پہ حقیقتہ اے ہے کو سوہیں انتری ہے ایک بیدے سوہیں کہنا نا اے دو تول اویس کرنی نہ کو نہیں جان دے اے دو نہ کو نہیں جان دے ای آکھنا السلام علیکم تو آکھنا وعلیکم السلام اصول تا اے ہوندے نمیں بندے دی ملاقات دا والکاکا تیرا کیا حال ہے تو کتھوں ہیں تیرا نا کیا ہے طریقہ تا اے ہوندے لیکن اس سامنے نماز مکا کے آدھن السلام علیکم یا عمر پاک السلام علیکم یا علی المرتضی انہا کیا وعلیکم السلام لیکن ایک بات رسول لوگ تو آکو آدھن پاگل ہوئے ساکوں کرہی تو سا نٹھا کہیں نہیں سارے نا دا پتہ تو آکو کیویں لگے اگو ان بندے جڑا جواب دیتے سنو وہاں کہ جائے تو آکو چولا اپنا دیتے ہوں ہی میں کو تو آدھا پتہ حالانکہ سرکار دا وصال تھی گیا ہن دسو نبی سی کو پتہ لگ دے ہر گال دا نہیں لگدا ہن جو ملا ملوندے بھونکن ودے نبی کپارے چ نبی کو پتہ نہیں لگدا ای کیویں کیفیت اے سچین یا جڑے نبی سی دے نیڑے رہن او سچین ہن ہم فرض کرو میں تقریر بیٹھا کرے نا مثال چنگی تا نہیں او سونی ذات چ اے مثال جچ دی نہیں اللہ معاف کرے میں صرف سمجھاون کتے پیا تھا ہن تقریر جڑے بندے بیٹھے ہوئے
جنہاں کو تسا موقع تے سن ویسو فجر کو بندے میاں گالی کرن میں کو اے دسو جڑا نہیں آیا موقع تے کہنی او سچا ہے یا جڑا وچ بیٹھے او سچا ہے؟ حضرت عمر صحیح وچ، حضرت علی المرتضی وچ، بل قریب زمانہ تابی دا ویس کرنی دا نبی صحیح دا مثال تھی گے او ادھر جائے تو کو بھیجے ہوں تو نائی میں کو دشے تے اگو انہیں اعتراض نہیں کیتا، انہیں آکھا اشائی ہوں محبوب دے سلام دے بنائے ودے ہیں۔ پتہ چلا صحابہ دا یہ عقیدہ ہے کہ توڑے گنبد خضرا دے وچن پر چکیں دے غلام اگنی نظر ہر ایک تے رکھ دے۔ ہر ایک تے نظر کرم ہے، نبی سی دی نظر کرم نہ ہوئے تو اساں ایک پل جی نہیں سکتے۔ اللہ اکبر، السلام نبی سی سلام دے پن اور سرکار اپنی قمیض مبارک لہا دیتی ہے تے آکھیا نے منجھا ہے ہوں بندے کو دیوا ہے اویس کو تے اویس کو اکھا ہے جو نبی سی فرمے دے پن میرا چولا پاچا تے میری امت کی تے دعا منگچا جو اللہ میری امت کو بخش دے رہے۔ ہون حضرت اویس دا کام سنو کیا ہے؟ حضرت اویس کرنی اجا اتھیں بیٹھی انتا ہے یہ حیران ہے، میں کوئی تھیں بات یاد آئی ہے، عجیب بات ہے یہ حضرت امیر عمر تے مولا علی سے حیران ہیں جو بھی نبی سے دی تو اویس کرنی دی ملاقات کرنی یہ آدھر میں کو نبی سے ڈس گئے یہ ہر ویلے نبی سے کو اوڈو نبی سے بھی جڑے نشانہ دینے ہوئی ٹھیک ہے جلے انہا چولا پیش کیتا حضرت اویس کرنی آکھا نبی سے کے بے کتے آکھا اسی تو ساں بھول دے ہوئے انہا آکھا نبی سے تیری تلی دے وال دکھائے اگو حضرت اویس کرنی آدھن اچھا تو ساں میں کو ایک گال دسو تو آدھے کلو میں پوچھ دا اویس کرنی پوچھ دے پھر صحابہ کلو تو صدا نبی سے نے رلے رہا کے بیڈو ہیں تو بے صحابہ سارے انہا کہا الحمدللہ صحابیت دا درجہ ہے انہا کہا اے دسو میں تا نبی سے نے کٹھے کڑا نہیں رہا لیکن ایک گال میں تو آدھے کلو پوچھ دا کہ نبی سے نے پھر بٹے مبارک علی جڑے وال ہن یہ آدھے جو جو بندے دے تھکائی کے وال کہا نہیں ہوں لیکن ہاں دے ملے ہوئے ہونن میں تو لے کلو پوچھتا نبی سیندے پھر بٹے مبارک علیہ دو ہے وال اے آدھالا حصہ ملیا ہویا ہا یا خالیا حضرت اویس کرنے پوچھا مولا علی کی حضرت عمر سے کلو حضرت انہا کو جواب دیتا اساں تا ساری حیاتی کٹھے رہی ہیں شادی آنکھیں جراتی کر رہی ہو جتی پیدا نہیں تھی جو چہرہ مصطفیٰ کو تک سگو جلوہ جلال حسن و کمال ایسا کہ صاحب کو اتنا ہوش نہیں رہا کہ سینہ بالا کو تک سگو ویس کر دیا کیا بل تو آنا عشق اور موجود ہونا دور رہ گئے میں بظاہر توچ نہیں رہا لیکن حقیقت بیٹھا دا میرے مصطفیٰ دے اے ابرو آپس دے اندر وال ملے ہوئے ہن کلا ہی میرے نگاہ تو چکے نہیں میں جرا کل لے رانا میں کو بزارہ چنگیا نہیں لگ دا ہی واسطے جلے کلہ تھی نا محبوب میں کو اپنا دیدار کروے دے اچھا بھلا یہ دسو نبی پاک علیہ السلام جلے جنگ احد چند تو سڈو ہے ہاوے انہا کیا ہاسے اچھا کافر تیر مارے ہار نبی سیدہ ڈاند مبارک شہید تھیا تو آپ کو پتہ ہے یہ ویچ کہیں نہیں ہون حال بیٹھا تو گئے کہیں خبرہ دیتے انہا کیا ہاسے اچھا میں کوئی گال دسو نبی سیدہ ڈاند مبارک شہید تھیا توسا دوہان نبی سہیں دے داند مبارک دے شہید تھی ورن دے ہوتے توسا کیا کیتا انہا کیا کافرانہ جنگ کیتی انہا کو ماریا کچھا انہا کو قتل کیتا بڑا انقلاب آیا حضرت اویس کرنی آکھا میں تا موقع تے کہنا ہم جا کے جلے میں کو پتہ لگ گیا میں تھوں دیتا بیٹھا ہم جو میرے سونے دا داند شہید تھے میں ایک داند چکے پر میرے دل خیال ہے ہو سکتے اے نہ ہوئے بیا ہوئے میں بیا چھکی دے والا میں بیا چھکی دے میں پورے بطری داند کٹ گئے منہ کھول کے دکھایا تے فرماوا لگے دیکھو میرے منہ ہے جو داند کہیں نہیں اساں پرے میں کے قربانے دیتے بیٹھے ہیں توجہ ہے آج کل نمیں مولی اٹھے بدن وادن اویس کرنی دے داند شہید تھی واندا کنجا واقعہ ہے کہنا پانا پڑی پایا کے چڑی رولا بڑے تو میں کو رسائے کتاب میں دکھے سا جلے انہا کو نہ لبے بل میں دکھے سا کتاب یہ بھئی گال ہے جو جنہا نہیں ملنا ہو تو قرآن کو نہیں منے دے پھٹی ہوئی قوم کو لو اللہ بچاوے اللہ اکبر ہون انہا کھا حضرت اویس کرنی دا عدب دیکھو
انہیں نہیں آکھا جو نبی صلی اللہ علیہ وسلم میرے کول آئین میری شان اچھی ہے سرکار چولا مبارک میرے کول بھیجے تو آکو نہیں دیتا کوئی کہیں شاہ کو اللہ سے کہیں شاہ دیں دے تو ان دے اندر شرم و حیا اور ادب و احترام تے سنیا نہیں دیں دے حضرت ویس کرنی فرماون لگے اے عمر اے علی سرکار دے زیادہ قریب ترین رشتے وچ بھی تساں عمر تساں سورے وے نبی صلی دے علی تساں داماد وے نبی صلی دے رشتہ بھی ہے توڑا عمر بھی چوتھی پیڑی ہے نبی صلی دا سکا علی پاک علیہ السلام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ خود نبی صلی دے سکے پتریر تے سوترن میرے کلو توڑا حق زیادہ بڑھ دے جو دعا سرکار دی امت دی بخشش واسطے تو سامنگو انہاں کیا سرکار دا حکم ہے انہاں سرکار دا چولا مبارک چاہے چمے نے اپنے اکھی تے رکھے نے فرمایا تو سے تھیں باہو میں کلے ون کے دعا مگدا اے جلے چولا چاہتے نے تے نبی سی دی وصیت ای حکم ہے میری قمیض مبارکوں کو کھائے پیسی پاکے ول میری امت کی تے بخشش دی دعا منگ سی لیکن حضرت ویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ اپنے مصلی دوتے سجدے علی جا دوتے حضور علیہ السلام دا جبہ مبارک چا رکھا نماز دا دگانے دی نیت کر کے اللہ اکبر آگ کے رکوع دے بعد جلے سجدے دے اندر گن تے سجدے دے اندر حضرت ویس کرنی نبی سیدھے چولے مبارک دیتے اپنی پیشانی تے ناک مبارک چا رکھا اور سبحان رب جل عظیم پڑھن دی بجائے سجدے دے اندر ویس کرنی اللہ سے کو پیا دن مولا تے کو پتہ ہے اے قمیض تیرے سونے نبی دی لا مکانہ دے محبوب دیئے معراج والے محبوب دیئے تیرے یار دیئے یا اللہ تو جان دیئے قمیض تیرے محبوب میں کو آپ عطا فرمائیے تے خود آپ دے قریب ترین صحابہ کرام چاہ کے گھنین تے تیرے محبوب دا سنیہ چاہیں جو آپ فرمائیں دن اویس میں محبوب دا چولا مبارک پاک کے میری امت واسطے بخشش دی دعا منگے پر اے اللہ میں نبی دا چولا نہیں پیدا اللہ دا نبی سیدھا حکمہ میرا چولا مبارک پیسی تے دعا منگ سی ویس کرنی سجدے پیادن اللہ سیام میں تیرے محبوب دا چولا مبارک نہیں پیدا جبریل حاطف غیبی وچ آواز آئیے اے اویس میرے محبوب دا حکم چولا پا تو کیوں نے پیدا ویس کرنی آکھے چولا پاواں ول تو مننے یا نہ مننے پتہ نہیں این واسطے تے کو پتہ ہے جو محبوب دا حکم ہے چولا میں ضرور پامنے تے میں چولا او ویلے تئی پیسہ کہنا جے تونی محبوب دی امت کو تو خدا معاف کرے سے کہنا کیونکہ تیری رضا ہی ہے جڑی تیری محبوب دی رضا ہے خدا کی رضا چاہتے ہیں دو عالم اور خدا خود چاہتا ہے رضائے محمد اللہ تیری اپنی رضا ہی ہے جو تمہیں کو چولا ضرور پوے سے لیکن میں پیادہ میں ہون چولا نہیں پیدا جتنی محبوب دی امت کو معاف نہ کرے اللہ فرمایا اویس میرے یار دا چولا پا میں محبوب دی امت کو معاف کیتا اویس کرنی آکھا اللہ سے یہاں حالی میں چولا نہیں پیدا معاف جو کیتا میں کو کیا پتا کتی کو معاف کیتا دیکھو اللہ دے یارہ نے کہا معاف کیتا کئی پکڑے ونجن کئی رہ ونجن کھلی گال کر اللہ سے یہاں کتی کو معاف کیتے اللہ فرمایا 70,000 کو معاف کیتا اویس کرنی آکھا چولا میں نہیں پیدا میاں کو معاف کر رب ذوالجلال فرمایا اچھا اتنے 1,000 دے پچھو 70,000 والبیہ معاف کیتا اویس کرنی آکھا سودا اجا گھاٹے وچے تیرے یار دا چولا نم پیدا اجانی امت کو معاف فرما یہ دعا ظاہر اللہ نال گالے تھی نے پیان دعا لمبی تھی حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ تے مولا علی دوہے ٹورے نہ کہ اے چنگا ہون چولا سیر تلے رکھ کے تے سجدے پہ تھیا پیچھا عوام دا گڑبڑ تھی ورنہ خطرہ بھی ہے حالات دا تقاضا ہے نبی سنی امت دی سنبھال کرنی ہے اے صاحب شریعتاً بظاہر چلو انہاں کو آکھون جلدی کرو چولا پاؤتے ایسا ونجو یہ جلے نیڑے گئے تھا حضرت ویس کرنی کو پتہ لگ گیا جو دوہے صحابی آندے پہنے انہاں سیر سجدے جو چاہتا سیر سجدے چاہ کے پیادر واہ سائیں واہ اباہل چاہ کی تھی وے ذری صبر نہیں وے کیتا او نہا حالی اتھائیں بیٹھے رہا بوا
میں کو سیر سجدے جو نہ چباب ہوا ادھی چھڑوا کے دیا باقی ادھی ران دیا وہی چھڑوا گنا توجہ ہے اویس کرنی دا نا تے شیعہ چڑھ دیں شیعہ کو بھا لگ ویندی ہے جی حضرت ابو بکر صدیق پاک عمر سائیں کو عثمان غنی سائیں دا نا سن کے انہاں دے بتری سڑ ویندی ہے اویس کرنی دا نا سن دے انہاں دی جد سڑ ویندی ہے ایڈا دماغ خراب تھی نا معلوم تھے انہاں دا کوئی قاتل آ گیا ہن اتھا فجر کو والو اویس کرنی دا نا دے اوتے کو بکواسا مارن فجر کو تے حضرت عمر پاک کوئی بھونک سن اے عمر سائیں اے عمر تو اسا تو کہا دینا سے عمر نبی دی امت دا دشمن ہے رات پاڑا مولوی استاد جھلیر آپ تا آگے عمر پوچھ گئے تے اے نہ ویندے تا ادھے بے چھوٹ ونجنا تا میں ادھا انہاں دا بوتھا ہی بند کر دے وا حوالہ دیتی جلا تاکہ دشمن فجر کو میرے نبی دے صحابت بھوکے نہ اوے کوئی کو بھوکن دی عادت ہوے تے کوئی کہیں کو چپ نہیں کروا سکتا برادری چپ کر گئے وڈا رشتہ نبی دی ذات نال ہے جڑے کاوڑے بیٹھے ہوئے منہ تک کرو باقیہ کو سبحان اللہ توجہ ہے ہن سنو کتاب دنائے تفریح الخاطر فی مناقب عبد القادر تے عبد القادر یاری علی پیر دنائے تے اے شیعہ یاری علی پیر والے کولی چڑھ دیں انہیں کولی چڑھ دیں لیکن نامراد ساڑے چلی ہے تو سادہ بیڑا پار رہا نہ کھنا جو بھی جلدی نہ ہوا ادھی چھڑوا کے دیم اندھی باقی ران دیئے تو سو باہل کی تیئے اے انہا دا ونجنا تے انہا دا سیر چاونا ہے اللہ دے حکم نالہا کیوں تفریح الخاطر فی مناقب عبد القادر دے اندر علامہ عبد القادر اربلی رحمت اللہ تعالی علیہ واقع کو نقل فرمائے آپ فرمے دن عمر پاک تے علی پاک نبی سنگھ نے تربیت یافتان انہاں کو غلطی نہیں ہو سکتی وال کوئی آکے جو کیوں گئے انہاں سر چاہتا اگر نہ ونجنا ساری امت بخشی ونجیا فرمائے انہاں دے دلان دے اندر خدا آپ گال سٹی ہئی اللہ سے قوت پیدا کیتی ہے اللہ نہ جان دا ہا جو چولا نبی سہی دے بھیجن والا میرا محبوب ہے اے اللہ سہی خود انہاں دے دل دے اندر خیال پیدا کیتا ہے ٹوڈیم کیوں جو رب دی منشائی آئی جو یکی امت میرے نبی دی ویس کرنی نہ چھڑواوے ادھی دا وعدہ تھی گے ادھی باقی رہ ونجے جو بڑی شانی میں کہیں کو ڈیونی ہے جڑی ادھی باقی بچی ہوں ادھی دے متعلق خدا یاری علی پیر دے اس سے رکھ چھوڑی رب ذوالجلال فرمایا ادھی اویس کرنی دے آکھے چھوڑی وینا ادھی عبد القادر دے آکھے چھوڑے میرے کتے صاحب تو بڑی خوشی ہے جو تو آپ کو الحمدللہ بات سمجھ آ گئی ہے اور عظیم گال بال کو سمجھ آئیے نہ تو ہوں سمجھ دا ٹائم ہے ہی واسطے حضور غوث پاک فرمین المریدی ہمت بوشتہ وغنی وفعل ما تشاء فالاسم علی میں نال محبت کرا لیا خوشی دے گیت گا کہیں بیمان کو لو نہ ڈر اللہ نے میرا رتبہ اتنا بلند کیتے اللہ اکبر اگر مرید من جید نیست من خود جیدم اگر میرے مرید کمزور ہیں تک کوئی ڈر نہیں نبی پاک دی شفاعت ایک پاسو اویس کرنی ہے بے پاسو عبد القادر جیلانی ہے